محبت دے نال اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله آمینہ بی بی کی گلشن میں آئی ہے تازہ بہار آمینہ بی بی کی گلشن میں آئی ہے تازہ بہار پڑھتے ہیں صلی اللہ وسلم پڑھتے ہیں صلی اللہ وسلم آج در و دیوار نبی جی اللہ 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 لا الہ الا ہو اللہ اللہ سارے پڑھا لکھا مجمع جی ماشاءاللہ علماء حفاظ قراء عاشقان رسول پتہ لگنا چاہیے کہ واقعی حضور دے عاشق بیٹھے ہیں وج گج کے اللہ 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 لا الہ الا ہو اللہ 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 لا الہ الا ہو اللہ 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 بارہ ربیع الاول کو وہ آیا در یتیم بارہ ربیع الاول کو وہ آیا در یتیم ماہ نبوت مہر رسالت ماہ نبوت مہر رسالت صاحب خلق عظیم نبی جی اللہ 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 لا الہ الا ہو اللہ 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 لا الہ الا یاسین طٰہٰ کملی والا قرآن کی تفسیر یاسین طٰہٰ کملی والا قرآن کی تفسیر شاہد قاسم حاضر ناظر شاہد قاسم حاضر ناظر آیا سراج منیر نبی جی اللہ اللہ لا الہ الا ہو اللہ اللہ لا الہ الا ہو جبریل آئے جھولا جھولانے لوری دے ذیشان جبریل آئے جھولا جھولانے لوری دے ذیشان سو جا رحمت عالم سو جا رحمت عالم دو جگ دے سلطان نبی جی
اللہ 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 لا الہ الا ہو اللہ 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 لا الہ حمد و صلاۃ تو بعد نہایت ہی واجب الاحترام قابل صد افتخار دوستو بزرگوں نوجوان ساتھیوں آج دی اے عظیم الشان محفل پاک اور اس محفل تو پہلے عظیم الشان جلوس مبارک نبی مکرم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی عزت و عظمت دی خاطر منعقد تھیا ہے جلوس کٹ کے مسلمان اے پیغام دینن کہ یا رسول اللہ تواڈی عزت و عظمت واسطے آج اے غلام سڑکاں تے گلیاں تے تواڈے نام دے نعرے لیندے ودین اگر ضرورت پئی تے میدان دے اندر تواڈے نام تے گردناں بھی اپنا جرنا کٹوا دے سن یہ مقصد ہوتا ہے حضور دی عزت و نموس واسطے جلوس کرنا جلسے کرنا سارے سٹیج دی زینتین حضرت علامہ مولانا استاد العلماء شیخ الحدیث محمد امیر صاحب زیدہ مجدہ استاذ الحفاظ والقراء محترم المقام جناب قاری عبدالستار صاحب استاذ العلماء برادر مکرم میرے کلاس فیلو میرے نوجوان دوست حضرت علامہ مولانا محمد شاہ صاحب فاضل نوجوان حضرت علامہ مولانا محمد توقیر صاحب حضرت مولانا عبد المجید صاحب اور ساری دل و جان تو پیاری تحریک لبیک پاکستان اس علاقے دے امیر حضرت مولانا خلیل احمد صاحب باقی جتنے بھی دوست احباب بزرگ نوجوان حفاظ قراء علماء حضور دے جتنے بھی غلام محفل پاک دے اندر تشریف فرمانے اللہ تعالیٰ میری تواڈی سب دی حاضری اپنی برگاہ دے اندر قبول و منظور فرماوے جیری آیت کریمہ تواڈے سامنے تلاوت کیتی ہے فَقَدْ لَبِسْتُ فِيكُمْ عُمُرًا مِّن قَبْلِهِ أَفَلَا تَعْقِلُونَ اللہ دے پاک محبوب صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے 40 سال تو بعد ایک اعلان فرمایا انی رسول اللہ لوگوں میں اللہ دا رسول ہاں اور اے بہت بڑا اعلان ہے انی رسول اللہ دا مقصد ہے کہ اے فقط رسالت دا اعلان نہیں بلکہ اے رسالت دا بھی اعلان ہے توحید دا بھی اعلان ہے میں اللہ دا رسول ہاں میرا خدا ہی کے میں ایک خالق دی عبادت کرے نا او کو وحدہ لا شریک منے نا اے اسی اعلان دے وچ آویں دے اور توحید و رسالت نہ صرف اعلان نہیں بلکہ اسی اعلان دے اندر جتنے بھی توحید و رسالت دے لوازمات نے انہاں سارا دا اعلان ہے کہ لوگوں میں اللہ دا رسول ہاں میرا خدا ہی کے میرا موت تے بھی ایمان ہے موت تو بعد اٹھن تے بھی ایمان ہے حشر تے میدان دے اندر جمع تھیون تے بھی ایمان ہے حوض کوثر تے بھی ایمان ہے جنت اور دوزخ تے بھی ایمان ہے یعنی بہت سارے دعوے میرے پاک نبی نے دو جملہ دے اندر ارشاد فرما رہی تھے انی رسول اللہ لوگوں میں اللہ دا رسول ہوں مشرکین مکہ دے کافر پوچھ دین اے محمد دی دلیل کے
تسا اللہ دے رسول ہی وے اللہ ہی کے ان دی دلیل کے میرے پاک نبی نے دلیل دے اندر کوئی لمبی چوڑے دلیلہ نہیں دیتیاں، بڑی مختصر دلیل لیکن انتہا درجے دی کمال دی دلیل۔ نبی مکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا فَقَدْ لَبِسْتُ فِيكُمْ عُمْرًا مِّن قَبْلِهِ افلا تاکلون، اے مکہ دے کافرو میں 40 سال تمہارے اندر گزارین، 40 سالہ زندگی میں تمہارے اندر گزاری ہے، وہ 40 سالہ زندگی دا ہر سال، ہر مہینہ، ہر ہفتہ، ہر دن، ہر منٹ، ہر سیکنڈ وہ مصطفیٰ کریم دے اس اعلان دی دلیل ہے۔ 40 سالہ زندگی حضور دی جرا اعلان کیتا ہے، جرا دعویٰ کیتا ہے، ان دی دلیل ہے۔ مقصد کے حضور دا، حضور نے فرمایا لوگوں میں جرا دعویٰ کیتا ہے میں اللہ دا رسول ہاں، میرا خدا ہی کے، اس دعوے دے اندر دلیل دے طور تے میں اپنا کردار پیش کیا کریں نا، میں اپنا 40 سالہ زندگی تمہارے سامنے رکھیں دا پیا۔ کیا اس 40 سالہ زندگی دے اندر کڑا کے بندے دے نال دھوکا، فراڈ، جھوٹ الایا ہے؟ وعدن نہیں۔ فرمایا جے 40 سالہ زندگی دے اندر کہنے نال کوڑ نہیں مارا، وقت محمد آج بھی کوڑ نہیں مریں دا پیا، سچا دا پیا میں اللہ دا رسول ہوں۔ لوگاں نے رسالت اور توحید دی دلیل منگی، میرے پاک نبی نے اپنی سیرت پیش کی تھی۔ دو چیزاں ہوندے ہیں، ایک ہوندی ہے سیرت، ایک ہوندی ہے صورت۔ سیرت بندے دا چلون پھرون کھاون پیون اٹھون باون لین دین معاملات، یہ سیرت ہے۔ صورت بندے دے اکھیاں، ہاتھ، پیر، زبان، کن، یعنی یہ سارا جسم، یہ صورت ہے۔ اسا دے ہے کہ سیرت بھی خدا دی توحید دی دلیل ہے تے صورت بھی خدا دی توحید دی دلیل ہے۔ نبی مکرم صلی اللہ علیہ وسلم دی سیرت طیبہ بھی دلیل ہے توحید دی، اور حضور دی صورت، دوجے لفظ ہے صورت معنی میلاد، یعنی میلاد بھی حضور دی، اے بھی اللہ دی توحید دی دلیل ہے۔ سبحان اللہ۔ میرا برا اللہ رب العزت پاک محبوب نے فرمایا فَقَدْ لَبِسْتُ فِيكُمْ عُمْرًا مِّن قَبْلِهِ، اے مکے دے کافرو، اے مکے دے مشرکوں، تُسا میرے کول رسالت اور توحید دی دلیل منگ دے، میں محمد نے تمہارے اندر 40 سال گزارے نے، انہا 40 سالہ دے اندر کڑا کہندے نال کوئی دھوکہ کیتا ہے، 40 سال دے اندر کہندے نال کوئی وعدہ خلافی کیتی ہے، کہندہ کوئی حق مارا ہے، کہندے نال کوئی ظلم و زیادتی کیتی ہے۔ اے 40 سالہ زندگی دا ایک لمحہ تمہارے سامنے کہ ایک لمحے دے اندر کڑا میں کوڑ مارا ہے، مکے دے کافرہ دے نانا میرے پاک نبی نے فرمایا اے میری سیرت، اے میری رسالت دی بھی دلیل ہے، اللہ دی توحید دی بھی دلیل ہے۔ اگر 40 سالہ زندگی دے اندر لمحے دے اندر کوڑ نہیں مارا، وقت آج بھی کوڑ نام یا مریں دا، میں سچا دا پیا انی رسول اللہ، اے لوگوں میں اللہ دا رسول، میرا مسلمان برا میرے پاک نبی دی سیرت، اے بھی جناب والا خدا دی توحید دی دلیل ہے، میرے پاک نبی دی صورت بھی توحید دی دلیل ہے۔ حضرت عبداللہ بن سلام رضی اللہ تعالیٰ عنہ یہودیہ دا بہت عالم گزرائے، حبر العلماء دا لقب پاور والے حضرت عبداللہ بن سلام اپنے دل دے اندر سوچے نے اجوینا محمد دے کول کوئی دلیل منگسا، جلے محمد دلیل دے سے الوقت میں بھی کلمہ پڑھ کے مسلمان تھی ویسا مسجد نبی دے اندر ہے، میرا پاک نبی بیٹھا ہے، حضرت عبداللہ بن سلام آدھر جلے میں پاک نبی دے چہرے کو ڈٹھا، فلما رآ وجہہو
عرفت ان وجهه ليس بوجه كذاب عبداللہ بن سلام آدم دل نے پاک نبی دے چہرے کو ڈٹھا میرے دل نے فیصلہ کیتا اے عبداللہ جہاں چہرہ اتنا سونا ہوئے جہاں صورت اتنی سونی ہوئے وہ کدا جھوٹا بندہ نہیں تھی سکتا محبوب دی صورت اللہ دی توحید دی دلیل بن گئی دلیل بنی تاوی عبداللہ بن سلام نے اسلام قبول کر چھوڑا سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری لبیک یا رسول اللہ لبیک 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 اور عبداللہ بن سلام نے اسلام قبول کیتا کلمہ پڑھا دلیل کیری ملی محمد دی صورت حضور دا چہرہ اور میلاد دے اندر بھی صورت بیان کیتی ویندی ہے نا حضور جمے کیویں حضور دے ہاتھ کیویں حضور دا نک مبارک کیویں اکھیا مبارک کیویں پیر مبارک کیویں اس صورت ہی تے بیان تھیندی ہے میلاد دے اندر کتھیں صورت بیان تھیندی ہے کتھیں سیرت بیان تھیندی ہے اسا دے کہ سیرت دی صورت دی جلسہ ہوئے یا صورت دی حوالے نال جلسہ ہوئے دوئے اللہ دی توحید دی دلیل سیرت دا جلسہ بھی مصطفیٰ دی شان ہے تو صورت دا جلسہ بھی حضور دی شان ہے میرے مصطفیٰ کریم دی سیرت بھی توحید دی دلیل ہے تو حضور دی صورت یعنی میلاد بھی توحید دی دلیل ہے میرا برا میرے پاک نبی دادو جا غلام جگنا ہے ابو رافع رضی اللہ تعالیٰ عنہ حضرت ابو رافع دن میں بھی جناب والا حال اسلام قبول نہیں کیتا میرے دل دے اندر آیا وینا پاک محمد دے کول کوئی دلیل منسا جلے محمد دلیل دے سن میں مطمئن تھی ساوت کلمہ پڑھ سا لیکن پاک نبی دے کول آئے فلما رأیت رسول اللہ القی فی قلبی الاسلام حضرت ابو رافع دن دل میں پاک نبی دے کول آیا میں محمد عربی دی پاک صورت کو ڈٹھا حضور دے چہرے کو ڈٹھا میرے دل دے اندر اسلام دی محبت پیدا تھی گئی میرے دل نے گواہی دی تھی ابو رافع جہاں چہرہ اتنا سونا ہوئے او بندہ جھوٹا نہیں تھی سکتا اے سونے چہرے والا اللہ دا سچا نبی ہے بس دلیل دی ضرورت کو نہیں حضور دے چہرے کو دے کے جناب والا کلمہ پڑا مسلمان تھی گیا میں دا یار محمد دا چہرہ تا بے مثال ہے حضور دا حسن بھی بے مثال ہے حضور دے ہاتھ بھی بے مثال ہے میرے پاک نبی دیا اکھیاں بھی بے مثال ہے میرے پاک نبی دے پیر بھی بے مثال ہے حضور دے غلامہ کو اللہ نے اتنا حسن عطا فرمایا حضور دے غلامہ دے غلامہ دے غلامہ دے غلامہ دے غلام جناب والا اتنے حسین و جمیل گزرے نے کہ مسلمان انہا غلامہ دے چہرہ کو دیکھ کے بھی کلمہ پڑھ دینے سواق شریف دے پیر جناب والا بڑا مشہور واقعہ ہے پیر آپ سواق دا خواجہ غلام حسن سواقی رحمت اللہ تعالیٰ علیہ آپ دے چہرے کو جرا بندہ دے دائی فوراً کلمہ پڑھنا شروع کر دیں دائی بہت سارے غیر مسلم جناب والا پیر آپ سواق دے چہرے کو دیکھ کے مسلمان تھے کچھ غیر مسلمان آدھن اصل زندگی دے اندر اس واسطے نسے بیندے اے مسلمانہ دا اتنا شان والا پیر ہے جیرا چہرے کو دے دے کلمہ پڑھنا شروع کر لیں دے اسا اپنا دین نسے چھوڑنا چاہتے اسا جناب والا اپنا مذہب نسے چھوڑنا چاہتے اس واسطے زندگی دے اندر پیر آپ سواق دی زیارت نہیں کی تھی لوگاں نے نسایا ہے آج جناب والا پیر آپ سواق فوت تھی گیا اللہ کو پیارا تھی گیا چند غیر مسلم ایک دوجے کو آدھیں یارو اجون کے
مسلمانہ دے پیر دے چہرے کو دیکھو ایک کیوں جیاں چہرائی میرے کو دیکھ کے سارے اتنے سارے غیر مسلم مسلمان تھی گئے اور وہ پیر فوت تھی گیا ہے مر گیا ہے ان کا جناب والا چہرہ دیکھنا چاہیے اپنا مذہب بھی برقرار رسے اپنا دین بھی برقرار رسے ذرا اس پیر دے چہرے کو دیکھ کے آؤ جس وقت خواجہ غلام حسن سواگی رحمت اللہ علیہ آپ دے مرن تو بعد آپ دے نورانی چہرے کو غیر مسلم تک دینے جنہیں تک دینے فوراً زبان تے جاری تھی ویدے لا الہ الا اللہ محمد الرسول اللہ اے جناب والا مسلمانہ دے پیر نے اے جناب والا محمد عربی دے غلام نے جس محمد دے غلامہ دا اتنا چہرہ سوڑا ہے ود مصطفیٰ کریم دا چہرہ کتنا سوڑا حسین سبحان اللہ نعرہ میرا فقہ حنفی دے بہت بڑے امام حضرت امام محمد رحمت اللہ تعالیٰ علیہ آپ جناب والا شہزادے نے بادشاہ دے پتر نے بڑے امیر و کبیر نے حضرت امام محمد رحمت اللہ تعالیٰ علیہ جس وقت حضرت امام اعظم دے کول پڑھن واسطے ہے پہلا دیئے امام اعظم ابو حنیفہ رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے سوچا امیران دا پتر شہزادہ ہے پتہ نہیں پڑھسی کہ نہ پڑھسی اس واسطے تھوڑا ٹیسٹ کرنا چاہیے تھوڑا امتحان گرنا چاہیے مدرسے دیا ترے کھلا کی تھی پیار حضرت امام اعظم ابو حنیفہ رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے فرمایا شہزادے ذرا وہ کھلا چاہ کے آپ حضرت امام محمد آپ کھلا واسطے گئے کھلا چاہ کے آندے پہنے ایک کھل جناب والا سجے ہاتھ دے اندر ہے دوجی کھل جناب والا کھبے ہن دے اندر ہے تریجی کھل امام محمد نے منہ دے اندر پکڑیے جنہیں امام صاحب دے سامنے آئے نے امام صاحب نے لٹھا آپ خوشتی گئے آپ نے فرمایا ہے تا امیران دا پتر لیکن آج ہی اللہ نے اتنی عطا فرمائیے اے بچہ پڑھ کے جناب والا معمولی نہ ہو سی بلکہ مسلمانہ دا امام بڑھ سی اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری نعرہ غوثیہ لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 لبیک حضرت امام محمد رحمت اللہ علیہ غیرت مند اتنے ہیں کہ زمانہ طالب علمی دے اندر نئی دی دکان تے بیٹھے ہیں آپ دی واری آئی نا وال کٹواون دی ماشاءاللہ جی واری آئی نا وال کٹواون دی تے نئی نئے طالب علم سمجھ کے ایک چودری بیٹھا ہے ان کو کہا جی توڑے میں وال بعد ہی کٹے سا پہلے چودری صاحب دے وال کٹوا کے نا کوئی چودری صاحب بیٹھا ہو سی نا جی میں عام زمانے دے اندر طالب علمہ کو بڑا حقیر سمجھا میں دے حالانکہ سمجھنا نہیں چاہیے رب دی قسم ہے وہ نیک لوگ نے میرے پاک نبی نے فرمایا انہاں دے پیران دے تلے اللہ دے اسمانی نورانی فرشتے اپنے پر بھی چھندے نے یہ وہ نیک لوگ نے طالب علم اور یہ حقیقت ہے یہ گھر دے اندر ایک طالب علم پیدا تھی گئی ہے تو ساؤں دے والدین کو پوچھو اللہ نے اس گھر دوتے کتنے رحمت دا نزول کیتا ہے اگر تجربہ کرنا ہے آج میں دعوے نہ لکھینا پیا میلاد دا موقع ہے اگر چاندے وے گھر دے اندر برکت آوے ایک بچہ دین واسطے وقف کر چھوڑو چاندے وے گھر دے اندر برکت آوے ایک بچی دین واسطے وقف کر چھوڑو لیکن بچہ صحیح ہوئے لنگڑا لولا اندھا گڈا او نہیں جیرا کہیں کم دا نہیں نہ سکول دے نہ کالج دے ان کو مدرسے پا دے نہیں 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 صحیح بہترین ذہین تکڑا عقل مند صحیح سالم جیرا توکو سب تو پیارا ہے جیرا توکو لگ دے توارے سے اندے مطابق کوئی آکے نہیں میں اپنے بچے کو ڈاکٹر بڑھے سا وکیل بڑھے سا انجینئر بڑھے سا فلاں بڑھے سا فلاں بڑھے سا رب دی قسم میں دا اس سے بچے کو تو دین دا طالب علم بنا دے دیکھ تارے گھر دے اندر کی میں برکتہ پیدا تھی دیا ڈاکٹر وکیل انجینئر پتہ نہیں تیرا جنازہ بھی پڑھ سی کہ نہ پڑھ سی پتہ نہیں ان کو تیرا جنازہ پڑھن دا طریقہ بھی آسی کہ نہ آسی ان کو تے کو غسل دے ون دا طریقہ آسی کہ نہ آسی تیرے مرن تو بعد پتہ نہیں تیرے واسطے دعائی منگ سی کہ نہ منگ سی لیکن اپنی زندگی دے اندر اگر دین دا طالب علم بڑا چھوڑا
رب دی قسم ہے دنیا دے اندر بھی برکتاں تے مرن تو بعد بھی درجات بلند تھی سکتا سبحان اللہ تے دین دا طالب علم او بڑا ہے جرا مرن تو بعد دعا بھی منگے ایویں نہ کہ مر گیا مردود نہ فیتہ نہ درود نہیں او طالب علم بڑھاؤ کہ حضور دے غلامہ دے مدرسے داخل کرو قبلہ مولانا امیر صاحب دے حوالے کر دیو انشاءاللہ بچہ عالم بھی بڑھ سی تے ہو سے بھی عاشق رسول اے رون کا دیتے بیوے نا اے نا دی محنت ہے آج اگر مقیم شاہ دے اندر اتنی رونت کے یقین کرو اے نا دی محنت ہے اور کیج دے اندر جناب والا جرے استاد حافظ پیدا کی تھے استاد عبدالستار صاحب قاری عبدالمجید صاحب جنہاں نے پودا لایا ہے یقیناً سارے علاقے دی خوش قسمتی ہے اس واسطے تو آدھا حق بن دے کم از کم ایک گھر دے اندر ایک بچہ ایک بچی ضرور مدرسے کو دے کیا خیال ہے ارادہ ہے کہ نہیں میرے بھائی حضرت امام محمد رحمت اللہ علیہ شہزادے امیر کبیر گرانے نال تعلق کے حسن اللہ نے بے مثال عطا فرمایا ہے امام اعظم ابو حنیفہ رحمت اللہ تعالیٰ علیہ جرلے شہزادے کو پڑھے دیانا اپنے چہرے تے نکاح بوندائی چہرے تے نکاح بوندائی کیونکہ اللہ نے حسن بڑا عطا فرمایا ہے چھوٹی عمر دے اندر مدرسے دے اندر ہے ایک مرتبہ امام صاحب آپ کو درس لینے پہن پڑھیں دے پہن جناب والا ایک سیر تے سورج دے شعاوا نکلیا حضرت امام محمد دی چہرے دوتے جرے داڑھی مبارک دے والن انہاں دا پچھاوا نظر آیا امام صاحب نے اپنا نقاب اتار دیتا فرمایا بیٹا محمد لگ دے اللہ نے تے کو داڑھی عطا فرما دیتی ہے اور اگر میرا جناب والا میری نظر تھوڑے چہرے تے پائے بھی ویسی تا کوئی مسئلہ کو نہیں اتنے متقی پرہیزگار اللہ نے حنفی کو امام عطا فرمایا ہے بغیر داڑھی دے جناب والا طالب علم دا چہرہ بھی دیکھنا گوارا نن کریں دے اس واسطے جنلے داڑھی مبارک آئیے حضرت امام اعظم حنیفہ نے اپنا نقاب ہٹا دیتا وقت کلاس دے اندر جناب والا نقاب نن پاندے بلکہ انہیں امام محمد کو پڑھے دیان او امام محمد رحمت اللہ تعالیٰ علیہ ایک مرتبہ قافلے دے صورت دے اندر ایک جاتو بے پاسے بہنے پہنے 40 دے قریب اٹھتے ڈاچیاں نے یعنی تے امام محمد دے کتابہ لڑکے ویندے پہن رستے دے اندر ایک یہودی نے نچاب اپنے نوکرہ کو آکھنے لگا ونیو ذرا پوچھ گیا ہو ایک کس چیز دا قافلہ ہے کوئی تجارتی قافلہ ہے کوئی جناب والا سامان ویچن واسطے ویندے پہن ذرا پوچھ گیا ہو سکتا ہے سارا تو سودا تھی ونجے جب یہودی دے نوکر چاکر ویندے نے قافلے والا کونو پوچھتے نے یار اے چیز دا قافلہ ہے کیرا سامان کتی ویندے وے قافلے والے دے سنگن اے اسا مسلمانہ دا امام جنانا محمد اون دے جناب والا کتابہ نے اسا او کتابہ لڑکے ویندے پہ یہودی کو ان کے دسایا گیا یہودی بڑا حیران اے مسلمانہ دا ہک امام ہے یعنی اتنے سارے کتابہ نے 40 اٹھتے ڈاچیا لڑکے کتابہ تے ویندے پہنے اے مسلمان تو سا سچیں دے ہو سو جناب والا مولوی دے کے رے خرچے نے مولوی دے کے رے خرچے نے وائن ذرا مولویاں دے گھران دے اندر انہاں دے لبریریاں چک کر انہاں دے بیٹھکاں دے اندر کتاباں چک کر ایک کی کتاب جناب والا 70-80 ہزار روپے تک انہاں دے سیٹ آدھے نے دادا ہزار تے بڑی معمولی گالے آج دے اس مہنگے دور دے اندر بڑیا مہنگا کتاباں لیکن ایک عالم دین واسطے گھریا ضروریہ نے کیونکہ آئے روز نوے نوے مسائل آئے روز نوے نوے فتنے آئے روز نوے نوے گالیاں اس واسطے عالم دین دا ہتھیاروں کتابہ نے امام محمد رحمت اللہ تعالیٰ علیہ 40 اٹھتے ڈاچیاں کتابہ لڑکے ویندہ پیے یہودی دے دل دے اندر آیا ذرا مسلمانہ دے امام دی زیارت کرنی چاہی دیئے اٹھو ٹوڑ کے جناب والا قافلے دے کھول آیا آدھا قافلے والو ذرا اپنا امام میں کو ملوا دے
آوے امام محمد دے کول گئے امام محمد دے چہرے کو ڈٹھوس جویں محمد دے چہرے تے نظر پئیے بس تکدا ہی رہ گیا آکھا لگا اے مسلمانہ دا امام ذرا میں کو بھی اپنا غلام بنا چا نوکر چاکر دین اے سارے مالک اسا مسلمانہ دے نبی دا نا گھندیا سے تو اسا کو برا بلا آداوے مسلمانہ دے نبی کو تو پسند نوے کرینا اے مسلمانہ دا نبی نہیں اے مسلمانہ دا امام ہے آج امام دا چہرہ دے کے کلمہ پڑھدا پیئے غلام پڑھدا پیئے وجہ کے او یہودیہ دے نام ہے مسلمانہ دے نبی کو ڈٹھا نام ہے مسلمانہ دے امام کو ڈٹھائے آج جس وقت مسلمانہ دے امام دے خوبصورت چہرے کو ڈٹھائے یا جنابی محمد میرے دل نے فیصلہ کیتا ہے کہ جناب والا اگر ایک چھوٹا محمد اتنا سونا ہے بڑے محمد حسن دا کے عالم سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت یا رسول اللہ لبیک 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 ایوینان عرب دے جوان حضور دے چہرے دوتے اپنے گردنہ قربان کرے حضور دے نا دوتے ایوینی غلام گردنہ قربان کریں دے آج دا غلام بھی رب دی قسم ہے آج دا غلام بھی جو مردی تھی ونے لیکن پاک نبی دی عزت و نموز دی گال آوے حضور دے نا دی گال آوے اپنی جان قربان کرنا واسے تیار تھی ونے ایویں ہے کہ نہیں آج دی دور دی گال پیا کرنا جائے جناب والا نبی کریم صلی اللہ علیہ وسلم دا دور ہی نہیں ڈٹھا صحابہ دا دور ہی نہیں ڈٹھا تابعین تبع تابعین کتنے صدیاں گزر گئے لیکن آج بھی اگر کوئی پاک نبی دے نا دے ہوتے بھی ذرا انگل اٹھاوے حضور دے غلام کھڑے تھی ونے او خبردار انگل نہ اٹھاوے ورنہ انگل تھی کٹ کے رکھ دے اے حضور دی محبت اور رب دی قسم ہے جتنے تک محبت راسی دنیا دی کوئی طاقت مسلمانہ دوتے غالب نہیں آ سکتی علامہ اقبال بھی تھی اسی محبت پاس اشارہ کر گیا یہ فاقہ کش کے موت سے ڈرتا نہیں ذرا روح محمد ان کے بدن سے نکال دو علامہ اقبال آتا ہے اے جرے فاقہ کش اندہ اے غریب غربا اے جناب والا کرونا ہوئے اے مہنگائی ہوئے اے جناب والا جو مردی تھی ونجے لیکن تو سائنہ کو ہرا نہیں میں سکتے اے ہن تو سارے یہود و حنود دیا ساتھ سا نا جی کہہ ویلے جناب والا کرونا گھنا ہوئے انتے کہہ ویلے ڈالر اتھا ونجے تے اتھا ونجے میں کہا جتھا مردی گھن مرو جتنے تک انہاں دے دلہ دے اندر محبت ہے تو ادا پیو بھی مسلمانہ دوتے غلبہ نہیں پا سکتا اور یہ تکلیف ہے کافر کو رب دی قسم کافر کو یہ تکلیف ہے یقین نہیں آدھا جیرلے حضور دے غلام سڑکاں تے آدین تے اچھل اچھل کے نعرے مرین دین ختم نبوت فیض آباد چوک ہوئے یا لاہور دا بازار ہوئے یا وزیر آباد دا میدان ہوئے جیرلے حضور دے غلام اچھل اچھل کے اتنے جنابے والا نعرے گھن دیان تے کافر کیوں ٹویٹ کریں جان بھائی حضور دے غلام اتھا جنابے والا احتجاج کریں سڑکاں تے کوئی فراز دا کافر ٹویٹ کرے کوئی حالین دا کوئی کتھو دا میں کہا یار 27 رمضان المبارک دی رات کو پورا عالم اسلام عبادت دے اندر ہوندے ہر مسجد دے اندر لوگ عبادت کریں دیں نفل پڑھ دیں قرآن دی تلاوت ہے جناب والا بہو وڈے وڈے اجتماع تھی دیں اس تو علاوہ وڈے وڈے اجتماع اس تو علاوہ وڈے وڈے اجتماع لیکن کافر کراوی ٹویٹ نہیں کریں دے اندہ مطلب ہے کافر کو نہ اجتماعات نہ الخرج رہی کافر کو جناب والا قرآن دی تلاوت نہ الخرج نہیں کافر کو تاری نمازہ دے نہ الخرج نہیں کافر کو تاری مسجد و مدرسہ دے نہ الخرج نہیں کافر اگر ڈرتا ہے تو محمد دی محبت کو ڈرتا ہے ایسا بھی حضور دی محبت کے اندر غلام نکل کرے رب جل جلالہ دی قسم ہے کافر اسی کمال شروع تھی رہتا ہے اس واسطے حضور دے غلام میں اس وقت محبت چھوڑ دیا میں آج حضور دی محبت یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک
اور یہ رپورٹ ہے جرا عروہ بن مسعود نے حدیبیہ دے مقام تے گئے نا عروہ بن مسعود سقفی اے جان بن کے گئے 3 دیوارہ رہے واپس آ گئے آدھے او مکہ دے کافر ہو تسا مسلمانہ کو نہیں بھی ہرا سکتے وہ آکے کیوں وہ آکے مسلمان جتنا اپنے نبی نال پیار کریں دیں نا جتنے تک پیار کرے سر راندے تسا کڑاوی مسلمانہ کو ہرا نہیں بے سکتے وہاں کہ او کی میں وہاں کہ مسلمانہ دا نبی جلے وضو کریں دے حضور دے صحابہ تلو ہاتھ گھن کے کھڑے ہوں دے وضو والا پانی تلے نہیں ڈھاوا دیں دے او گھن کے جناب والا اپنے جسمہ تے ملیں دیں اپنے چہرہ تے ملیں دیں ایک روایت یاد ہے میرا پاک نبی اگر نک دی رطوبت بھی بار کڈے نا او بھی زمین تے نہیں ہوئی صحابہ تلے ہاتھاں تے گھن کے مل کے اپنے چہرہ تے ملیں دیں یار ایو جو محبت کوئی کریں دے وہ آدھے جتنے تک مسلمان انہیں محبت کرے سے راندے تو سا مسلمانہ کو ہرا نہیں بے سکتے میں کہ ایمان نال دسو 3 دیوارہ ریا ہو سی ایڈی والا بندہ عروہ بن مسعود سقفی بخاری شریف دی حدیث ہے علماء تشریف فرمانے 3 دیوارہ ریا کیا 3 دیوارہ مسلمانہ نے نمازہ نہ پڑھیا کیا مسلمانہ نے قرآن کی تلاوت نہیں کی تھی کیا مسلمانہ نے تسبیح نہیں پڑھی کیا مسلمانہ نے ذکر نہیں کیتا سب کچھ کیتا ہے حضور دے صحابان انہیں نماز بھی پڑھی انہیں قرآن بھی پڑھا انہوں نے تسبیح بھی پڑھی سب کچھ پڑھا لیکن کافر نے جڑی رپورٹ تیار کی تھی آدھا تسا نہیں بھی ہرا سکتے وجہ یہ نہیں بیان کی تھی کہ مسلمان نمازہ بڑے پڑھتے نے مسلمان تسبیح بڑی پڑھتے نے مسلمان ذکر بڑا کریں دینے مسلمان جناب والا استغفار بڑا کریں دینے نانا ہوا دے مسلمان اپنے نبی نال پیار بڑا کریں دینے اس واسطے جتنے تک پیار کرے سران دے تو سا کڑاوی مسلمانہ کو نہیں ہرا سکتے میں کہ ایو شاہ یری بجر الکافر ڈرتا ہے مکہ دا کافر بھی محمد دی محبت کو ڈرتا ہے آج دا کافر بھی محمد دی محبت کو ڈرتا ہے لیکن نہ اس وقت مسلمانہ نے محبت کو چھوڑا ہے نہ آج دا مسلمان محبت کو چھوڑا سبحان اللہ کافر کو ڈر صرف حضور دی محبت کو لوگ علامہ اقبال یہ فاقہ کش کے موت سے ڈرتا نہیں ذرا روح محمد ان کے بدن سے نکل آج دا کافر وکھیں دے تسا مسیطہ بڑھاؤ مدرسے بڑھاؤ کلمے درود ذکر اذکار تسبیح سب کچھ کرو لیکن ایمیں نہ کرو جی میں بابا خادم حسین رضوی تو آگو آدھا پیے تکلیف تو صرف یہ ہے نا بھائی کوئی تکلیف ہے ان کو پتہ ہے کہ اے جری محبت ہے نا ہاں انہیں مقصد نہیں کہ مسجد مدرسہ نہیں بڑھاونے نا مسجد مدرسہ بندہ بڑھاوے تو ہوئی حضور دا غلام مت سونے تے سوا گئے یہ تو دین دے چھاونیاں نے اسد مسجد مدرسہ بڑھاؤ نمازہ پڑھو تسبیح پڑھو ذکر کرو استغفار کرو سب کچھ کرو لیکن دل حضور دی محبت سجا کے کرو اگر دل حضور دی محبت نہیں نہ مسجد دا فائدہ ہے نہ مدرسے دا فائدہ ہے نہ تسبیح اور ذکر اذکار دا فائدہ ہے یہ ساری چیزیں دا فائدہ اس وقت ہے جس وقت دل دے اندر حضور دی محبت موجود ہے سبحان اللہ میرا بھائی حضرت امام محمد رحمت اللہ علیہ دے چہرے کو ڈٹھا کلمہ پڑھ چھوڑا حضور دے غلامہ کو اللہ نے اتنا حسن عطا فرمایا ہے حضور دے غلامہ کو اللہ نے ایسی صورت عطا فرمائی ہے کہ حضور دے غلامہ دی صورت بھی اللہ دی توحید دی دلیل بندی پئی ہے اس واسطے سادے ہیں محمد دی سیرت بھی توحید دی دلیل محمد دی صورت بھی توحید دی دلیل محمد دی صورت توحید دی دلیل اے جناب والا بے مثل و بے مثال صورت میدہ حضور دے غلامہ دی صورت بھی توحید دی دلیل میرا پاک نبی مدینہ طیبہ دے اندر مدینہ طیبہ دے مضافات دے اندر ایک قافلہ آیا قافلے والا دے کول تجارتی سامان میرا پاک نبی مدینہ دے گلیاں دے اندر خرامہ چلدا جناب والا کافلے والا دے کول گیا کافلے والا نے آپس دے اندر مشورہ کیتا ہی آکھا لگے اے جرا سرخ اٹھے رتا اٹھے اندھوتے بڑا قیمتی سامان اے منڈی دے اندر نوی چیسو باقی سارا سامان مدینے دی منڈی دے اندر بھی چیسو میرا پاک نبی بھی پھردا اٹھے لگا گیا کافلے والا کو آکھا لگا اے کافلے والو کیا سامان بیچنا ہے عرقی دی جیاں بیچنا ہے باقی سامان منڈی دے اندر بھی جیسو اے جرا سرخ اٹھے بڑا قیمتی سامان ہے اے اسائی چاہی بھی بیچنا چاہنے ہیں کتنی قیمت ہے قیمت طے تھی گئی میرے پاک نبی نے اٹھ دی مہار پکڑی تے چل پہ
مدینے دے پاسے چل پے قافلے والے ہک بے کو آدن یار سیان دے ہی وے کہ نہیں نام دا پتہ ہے کہ نہیں گھر دا پتہ ہے کہ نہیں وہ آدن آنا ساکو نام دا پتہ کو نہیں گھر دا پتہ کو نہیں محلے دا پتہ کو نہیں ہک بے کو آدن یار چنگا کم تھی گئی ہے جرا سب تو قیمتی سامان ہے قیمتی اٹھائی او گھن کے لگا گئی ہے لیکن کہ جناب والا پوچھا ہی نہیں تیرا نا کوڑے تیرا گھر کتا ہے تیرا محلہ کے رائے حکمے کو آدھے پہن پرانے زمانے دندر جنہوں قافلے والے نکل دیان کئی مہینے دا سفر ہوندائی اپنی ازواج کو بھی نال کھنویں دیان اپنی بیویاں کو بھی نال کھنویں دیان جنہا قافلے دا سردار ہے ان دی بیوی بھی قافلے دے اندر موجود ہے جناب والا خیمے دے اندر موجود ہے اٹھو والا کریں دیئے آئے قافلے والو پریشان تھی دی ضرورت نہیں تو سائی بندے کو نیوے سیاہ دے الگ گالے لیکن انا زامن لسمنی جمالکم حاضر اگر اے بندہ توڑا اٹھ دے پیسے دے ونڈاوے توڑے سوام دے پیسے دے ونڈاوے اے اٹھ دی قیمت دی بھی میں زامنہ تے سوام دی قیمت دی بھی میں زامنہ سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری جناب والا قافلے والے چپ تھی گئے خاموش تھی گئے یار سردار دی بیوی جو سامن بن گئی ہے او جناب والا زمانتا پیدے دیئے اس وقت سے خاموش تھی گئے میرا پاک نبی مدینہ طیبہ دے اندر گھر واپس ہے حضرت بلال حبشی کو کجوران دا ٹوکرا دیتا آپ نے فرمایا بلال ٹوکرا گھنوان فلان جگہ دوتے قافلے والے نے انہا قافلے والا دے کھول ون کے پہلے انہا دی مہمان نوازی کر انہا کو کلو وشباؤ کھاؤ تے ذرا ایمیں نہیں کھاؤنا بلکہ رج کے کھاؤ خوب ٹکا کے کھاؤ جنہیں تسا رج کے کھا گھنسو وقت آلو اس تو بعد کجوران کو تول گرے انہا دا وزن کر گرے وستوفو وزن کرن تو بعد جیری توری سامان تو اڑ دی قیمت بن دیئے میں محمد گرنٹی پیا دینا توری قیمت پوری تھی ویسی سبحان اللہ آج جناب والا پاک محمد دا اعلان سن میرے پاک نبی نے فرمایا بلال کجورا گھنوان انہا کو آکو کھاؤ خوب رج کے کھاؤ کیونکہ محمد کو اے بھی پتا ہے اس قافلے دے اندر جتنے لوگ شریک نے انہا دے میدے دے اندر کتنی کیپیسٹی ہے انہا دے پیر دے اندر کتنے کجورا ویسن تے اے رج ویسن اے میرے پاک نبی کو پتا ہے اور اے نا کو یارے مولوی صاحب کوئی نوا مسئلہ بیان کریں دا بھی ہے نا اس تو بھی میرے پاک نبی دی وڈی شان ہے اے تا او شان ہے جیرا جناب والا حضرت عیسیٰ علیہ السلام کو اللہ نے عطا فرمائی ہے کہ اللہ نے سارے قرآن کے اندر بیان کیتا ہے حضرت عیسیٰ علیہ السلام دیئے شان ہے وَأُنَبِّئُكُمْ بِمَا تَأْكُلُونَ وَمَا تَدَّخِرُونَ فِي بُيُوتِكُمْ حضرت عیسیٰ علیہ السلام اپنی امت کو فرمے دیان اے میرا کلمہ پڑھن والو جیرا تسا کھان دے وے میں نبی او بھی جاننا جیرا توڑے پیڑ دے اندر میں نبی او بھی جاننا جیرا گھرہ دے اندر بچا کے آئے سٹور کر کے آئے رکھ کے آئے میں نبی او بھی جاننا شان حضرت عیسیٰ علیہ السلام دی یہ کو اللہ دے قرآن میں بیان کیتا ہے اگر حضرت عیسیٰ علیہ السلام دی شان ہے وہ تیرے میرے نبی دا مقام کے ہو سی اس واسطے میرے پاک نبی نے فرمایا بلال ونجنا کو اکلو وشباؤ کھاؤ تے خوب رج کے کھاؤ کیونکہ محمد کو پتہ ہے تسا کتنی کجوراں کھاؤ یانے تسا کتنے کجوراں کھاون تو بعد رج ویسو وقت فرمایا وقت آلو جنہیں تو سارا جو بجے اس تو بعد وزن کرے میں محمد گرنٹی پیا دینا جنہیں توڑی اٹھ دی قیمت ہے جنہیں توڑی سوان دی قیمت ہے توڑی رجن تو بعد جنہیں کجورا بیسن توڑی قیمت پوری تھی ویسی سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری نعرہ غوثیہ سرکار کی آمد منٹھار کی آمد مکی کی آمد مدنی کی آمد ذرا اونچا بولو سرکار کی آمد ایویں نہیں ایسا پاک نبی دے دامن کو پکڑے ودے
تو حضور دے نال ہک ویرے لگ تا صحیح حضور نال وفا کر تا صحیح وقت دیکھ حضور کیویں لجپالی کریں دے اے بلا تھی سکتا ہے کہ حضور کو اپنے غلاماں دا پتہ نہ ہوئے جس نبی کو آون والے قافلے دے پیٹاں دی کیپیسٹی دا پتہ ہے کیا وہ مقیم شاہ دے غلاماں دا حال نہیں جان دے وہ جیرا نبی سکے لکڑیاں کو بھی دلاسے دے وے انہاں کو بھی رہاوے انہاں کو مناوے وہ سکی لکڑ حضور نال وفا کی تھی میرے پاک نبی نے لجپالی کی تھی کہ نہیں کی تھی جیری لکڑ تے حضور ٹیک لگ کے خطبہ ارشاد پر میں نے آن تے صحابیہ نے نوا ممبر بڑھا کے دیتا تے او لکڑ رومن لگ پئی تے حضور نے ممبر چھوڑ کے ان کو سینے نہ لایا تو او ڈسکے دے دے کے رون دی میرے پاک نبی نے ان کو منایا بھی ہے ان کو انعام بھی عطا فرمایا ہے اور سکی لکڑ حضور نال وفا کرے حضور ان دے نال بھی لجپالی کریں دن تو ہوئے مسلمان ہوئے غلام تے حضور نال وفا کرے تے حضور چھوٹے میں نہیں تھی سکتا تے کیوں نہ کو مدینے والا آمینہ دلال تے لگیا نبا جاندہ مدینے والا آمینہ دلال تے لگیا نبا جاندہ جدہ جدہ کی دے مل کے پڑھو مدینے والا آمینہ دلال تے لگیا نبا گونج بڑھ جائے مدینے والا آمینہ مدینے والا آمینہ دلال تے لگیا نبا جاندہ سہارا جیندہ کوئی نہیں سہارا جیندہ کوئی نہیں انہاں نو گل لا جاندہ مدینے والا آمینہ دلال تے لگیا نبا ہاں جنہ غلامہ دے نال علماء دے نال حضور دے غلامہ دے نال جنہ کو لوگ لوارے سمجھیں دیں ظلم تھے رب نے بدلہ گھتا ہے کہ نہیں گھتا حضور دے غلامہ نال جیویں جیویں جائے جائے کیتا ہوئے تھی ہے کہ نہیں تھی ہاں بس اے مدینے والا آمینہ دلال تے لگیا نبا جاندہ مدینے والا آمینہ دلال تے لگیا نبا جاندہ سہارا جیندہ کوئی نہیں سہارا جیندہ کوئی نہیں انہاں نو گل لا جاندہ مدینے والا آمینہ او کٹے ہوئے ہاتھوں جوڑ دا تے کڈی ہوئے اکھوں موڑ دا او کٹے ہوئے ہاتھ جوڑ دا تے کڈی ہوئے اکھوں موڑ دا تے سورا میرا پتھراں کولو تے آقا میرا پتھراں کولو کلمہ پڑھا جاندہ مدینے والا آمینہ کافر آیا نا کافر ہوں کہ محمد دس میرے مٹھج کیشی ہے حضور فرمایا میں دسا مٹھج کیشی ہے یا مٹھلی دسے میں کیشی ہے تو حضور اشارہ کیتا مٹھج گیٹیاں چاہی کھڑا ہے نا پتھران حضور اشارہ کیتا تو پتھر بھی کلمہ پڑھن لگ تے آقا میرا پتھراں کولو تے سورا میرا پتھراں کولو کلمہ پڑھا جاندہ مدینے والا آمینہ دلال تے لگیا نبا جاندہ مدینے والا آمینہ دلال تے لگیا نبا جیری سکے لکڑ تے میرے پاک نبی خطبہ دیندہ ہے جیلے ممبر بن کے اور رومن لگ پئی حضور تلے لگے ان کو سینے نہ لایا اسے وہ چپ بھی تھی گئی لیکن ڈسکیاں ایویں دیں دی جی میں چھوٹے بچے کو چپ کرو نا تے ڈسکیاں دیں دے بوتھی بڑھیں دے منہ بڑھیں دے تَعِینُ عَنِینَ السَّبِی اے عربی دے الفاظ نے وہ ایویں ڈسکیاں دیں دی جی میں چھوٹا بچہ ڈسکیاں دیں دے آئے استاد بیٹھے نا جیلے مریں دے نا بچے کو مریں دے بھی ہن واتوں کو رہیں دے بھی ہن مریں دے بھی ہوں دے فیدے واسطے ہیں تے واتوں کو رہیں دے بھی ہوں دے فیدے واسطے ہیں یہ تک پتہ استاد تے پیو کڑا بھی بچے نال دشمنی رکھ کے نہیں مریں دا
استاد پیو جدہ بھی اپنے بچہ کو مریندا ہے تو وہ بچہ دے فائدے واسطے اس واسطے تو جلے وہ ڈسکیا دیتیا میرے پاک نبی نے سینے نہ لایا حضور نے فرمایا اے سکی لکڑی ان شئت اردوگا الی الحائط الذی کنت فیہ اگر تو چاہویں تو میں تک اسے درخت واپس لا دے وہاں جیرے درخت کو تک کٹا گیا اللہ اللہ وَإِن شِئْتَ أُنبِتُكَ فِي الْجَنَّةِ اور اگر تو چاہنی ہے تو میں تک جنت ہی لوا دینا کہ کون فرمیندہ بھی ہے پاک نبی دو آپشن دیتے سکی لکڑی کو تو چاہویں میں تک اسے درخت لا دے وہاں جیرے تو تک کٹا گیا اتنا وڈا دعویٰ لوگ اندر نبی کو دیوار دے پچھو دے علم نہیں میں کہا کملے گالے وہ پچھو رہ گئی ہیں او گالیاں بہت پچھو تے رہ گئے آج تا الحمدللہ او دور ہے کہ ہر پاسے میلاد بھی تھیندہ پیا انگوٹھے بھی چمیندے پہن حضور دے شانہ بھی بیان تھیندے پہن کیونکہ وہ دور آونا جو ہے رسول اللہ دے دین نے آونا ہے انشاءاللہ آونا ہے وہ وقت دور نہیں اس واسطے میں کہ جیرا نبی سکی لکڑ کو فرماوے کہ اگر تو چاہویں میں تک ہوں درخت لوا دے وہاں یار سکی لکڑ کے پتہ ہے کیرے باغ دیئے کیری سیڈ دیئے کیرے علاقے دیئے اچھا بات کیرے درخت دیئے درخت دب اے تا پتہ ہو سی کہ یار ٹالی ہے بیر ہے ککور ہے کیری شاہ لیکن اے پتہ لگ دے کہ کیرے درخت دیئے چاچے محمد بخش علیہ زمین دیئے یا غلام حسین دی زمین دیئے کیرے چودری صاحب دی زمین دیئے کیرے رانے صاحب دی زمین دیئے ایک کیرا پتہ لگ سکتا ہے لیکن پاک نبی کو یہ بھی پتہ ہے حضور کو یہ بھی پتہ ہے کیری زمین کیرا درخت ان دی کیری سیڈ اس سے فرمایا وَإِن شِئْتَ أَرُدُّكَ إِلَى الْحَائِطِ الَّذِي كُنْتَ فِيهِ اگر تو چاہوے میں تک اون درخت لا دے جیرے درخت تک کٹا گیا ہے جیرا نبی درختان دی یا ٹہنیاں دی خبر رکھتا ہے حضور کو غلامان دی بھی خبر دی سکتی ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری علماء علیہ سنہ یا غوث غلام ایمینی حضور تے جان قربان کریں دے انہاں کو پتہ ہے سارا نبی سا کو دیدہ کھڑا ہے اعلیٰ حضرت رحمت اللہ علیہ فرمے دینے تیرے نام پہ کرو جا فدا تیرے نام پہ کرو جا فدا سارے مل کے پڑھو تیرے نام پہ کرو جا فدا جیرا جیرا حضور دینا تھے اپنی جان قربان کرنا چاہتا ہے وہ وجہ گد کے پڑھے تیرے نام کرو جا فدا تیرے نام پہ کرو ایک جان کیا دو جہاں فدا دو جہاں سے بھی نہیں جی بھرا دو جہاں سے بھی نہیں جی بھرا کرو کیا کروڑوں جہاں نہیں بلغ العلا بے کمال ہی بلغ العلا بے کمال ہی کشف تجا بے جمال ہی حسنا جمیع خصال ہی سلو اعلیٰ حضرت رحمت اللہ تعالیٰ علیہ جناب والا اعلیٰ حضرت کو آقا کیا بڑے جناب والا قصیدے لکھیں دے وے بڑے بڑے جناب والا من کے بعد لکھیں دے وے نال فلان جا دے ہوتے ایک چودری صاحب کوئی انہاں دا قصیدہ پڑھ چھوڑو بڑے پیسے دیں دے انعام دیں دے بڑا خوش تھی ویسی تو کو راضی کر چھوڑے سی آج بھی لوکا دن مولوی صاحب ذرا سارے قائد دی بھی تھوڑی تعریف کر چھوڑو فلاں بندے دی تعریف کر چھوڑو لیکن جرا حضور دا سچا غلام وعدہ نانا میں جتا باسا تعریف صرف محمد عربی دیو سی
आला हजरत को आका गया थोड़ी इन्हों की तारीफ करो, लेकिन आपने फरमाया ना ना करो मदे ऐले दुवल रज़ा करो मदे ऐले दुवल रज़ा। पड़े इस बला में मेरी बला में गदा हूँ अपने करीम का, मैं गदा हूँ अपने करीम का। मेरा दीन पारा इना नहीं बलगल बलगल बेकमालिही कशफा तुझा बेजमालिही हसना जमील खसालिही सल्लू। हुजूर ने फरमाया अगर तू चाहे तो मैं दरख्त ही ला देवा सुक्की लकड़, और अगर तू चाहे मैं तो जन्नत ही ला देवा। और जन्नत जी में नौसी फयाकुलु मिन समरे का औलिया अल्लाह, तेरा फल मामूली बंदे न खासन, अल्लाह दे वली खासन। कोई कबैद जमीन इच बूटे शूटे नहीं ला सकता, जमीन अपनी होए तो बंदा इवें गाल करेंदे। हाँ, इस तो साबित थींदे जन्नत अल्लाह ने पैदा की थी पर मालिक मुस्तफ़ा करीम को बना रही थी। प्यारे जन्नत मेरी है मालिक तुसा ही वे, जैसे लो जैसे कड्डो, जै को बढ़ाओ जै को कड्डो, तुम्हारी मर्जी। इस हुजूर ने फरमाया और सुखी लकड़ा दी या रसूलल्लाह मैं को जन्नत ही ला रहे। हुजूर ने फरमाया कद फाल तो मैं ला दीते तै को जन्नत ही ला दीतम। जिस लकड़ ने मेरे महबूब दे नाल वफा की थी अल्लाह ने उहदे नाल इतनी लजपाली की थी। अगर हुजूर दा गुलाम हुजूर नाल वफा करे सी बस देखो वद अल्लाह दा महबूब किवें तां नाल लजपाली करे। इस वास्ते मेरे पाक नबी दी सीरत भी तौहीद दी दलील है ते हुजूर दी सूरत भी। ये जरा मिलाद मनींदा है ना, ये हुजूर दी सूरत बयान थींदी या हुजूर दी सीरत। बल्कि लोग कहते ना मिलाद शिरक है, वैदा कमलिया ये केड़ा पता नहीं शिरक है। मिलाद तो शिरक दा तोड़ है। मिलाद जैसे कैसे बयान करे ने सारा पाक नबी आमना दे घर पैदा थिया, 12 रबीउल अव्वल को पैदा थिया, हुजूर दी पैदाइश इवें थई। मेरे पाक नबी ने खीर पीता, मेरे पाक नबी दे दहियाँ आइया, मेरे पाक नबी ने बचपन इवें गुजारा, मेरे पाक नबी दे हाथ इवें, हुजूर दे पैर इवें, हुजूर दे अखियाँ इवें। ये सारिया चीज़ां जैंदियां होवे नो खुदा नहीं थी सकता, वो खुदा नहीं थी सकता। खुदा पैदा थी वन तो पा के, हाथां तो पा के, अखियां तो पा के, कन्ना तो पा के, पैरां तो पा के। और कमले अस मिलाद मना के दसावना चाहते हैं कि जैदा मिलाद होवे वो खुदा नहीं होता, तो जैदा मिलाद थींदा है वो जनाबे वाला खुदा नहीं थी सकता। तो जेरा खुदा होवे वो मिलाद तो पा के, जैदा मिलाद होवे उनको मुस्तफा करीम आते। समझ लग गई कि नहीं? यानी हुजूर पैदा थे ने ते जेरा पैदा थी वे वो खुदा नहीं थी सकता, ते जेरा पैदा थी वन तू पा के वो खुदा होना। इस वास्ते मिलाद मना के असा जनाब अल्लाह दी तौहीद दोते दलील पेश करें कि सारा नबी असा दे ईसाइयां यहूदियां को असा नबी को अल्लाह दा बेटा या अल्लाह दे नाल नहीं मिलेंदे। असा कह सारा नबी तो पैदा थी है, सारा नबी रब दी मखलूक है। हाँ, मखलूक खुदा दी है लेकिन आला तो आला है। रब ने पैदा किया है हुजूर को, लेकिन बेमिसलो बेमिसाल पैदा किया। इस वास्ते असा पाक नबी को अल्लाह दी मखलूक समझने, अल्लाह दा बंदा समझने हैं, लेकिन अल्लाह दे बंदा में सब तो आला तरीन जरी ज़ात है मुस्तफ़ा करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दी ज़ात है। अल्लाह ताला मेरी तुम्हारी हाज़री अपनी बरगाह दे अंदर कबूल फरमावे। व आखिरु दावाया अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।